قدموں پہ کھول کے آنکھوں تیرے قدموں پہ ہوتی فاطمہ تیرے تیرے جھوم کے آنکھوں تیرے تیرے قدموں پہ ہوتی ہے نثار لو میں کدی سنا لگا زندگی تسا کوئی نہیں سنی شولٹی نال زندگی چگے نہیں سنی بڑے علماء دا بیان سنیا ہوئے گا محبتاں کیتیاں ہون گیاں بڑے نال پیار کیتا ہوئے گا بہو جی بڑے علماء نال تہاڈی بھی سنگت ہوئے گی جڑی حدیث پڑھن لگا وا بڑی محنت کر کے آیا جدو حضرت خدیجہ دے وصال دا وقت قریب آیا نبی کریم علیہ السلام باہروں آئے نے حضرت خدیجہ کول بہ گئے نے حضور نے فرمایا خدیجہ جنت وچ جا رہی ہے خدیجہ جنت وچ جا رہی ہے عرض کی تھی حضور میں جنت وچ جا رہی ہوں حضور نے فرمایا اوتھے تیریاں دو سونکنا نے انہاں نوں میرا سلام آکھی لو جی اگے سنیے تے دس حضور نے فرمایا دو سونکنا تیریاں جنت وچ حالانکہ حضور دی پہلی شادی ہے خدیجہ نال توجہ ہے کتھوں لے آواں میں سنن والے حضور نے فرمایا خدیجہ دو سونکنا تیریاں جنت وچ نے انہاں نوں میرا سلام آکھی حضرت خدیجہ عرض کر دیاں نا سونے تہاڈی تے شادی مبارک میرے نال ہوئی ہے کیا میرے تو پہلے بھی کسے ہور نال ہوئی ہے حضور نے فرمایا نہیں تو تے میری بیوی ہے رشتہ ٹوٹنا نہیں میں سونکنا اس واسطے آکھیا ہے جنت دے اندر جدوں میں جانا ایک حضرت آسیہ دے نال ایک بی بی مریم دے نال میرا نکاح ہونا ہے پورانے اللہ زندہ زندہ باد لو جی حدیث سن کے لطف آیا حضور نے فرمایا اپنی سونکڑاں نوں سلام دیویں عرض کیتی یا نبی اللہ کیا میرے تو پہلے بھی کوئی شادی ہوئی ہے فرمایا تیرے تو پہلے تے نہیں ہوئی پر جنت وچ ہونی ہے اوتھے تو ہی میری بیوی ہونی ہے کہ دو بیویاں دے میں نام تینوں دسن لگا واں ایک دا نام آسیہ ہے جس نال میرا نکاح جنت وچ ہونا ہے ایک دا نام مریم ہے جڑی عیسیٰ دی امی ہے او دا نکاح میرے نال جنت وچ ہونا ہے پوران جنت تیرے در کی کنیزیں تیرے قدموں پہ ہوتی ہے نثار فاطمہ تیرے تیرے قدموں پہ ہوتی بولو تیرے تیرے قدموں پہ ہوتی ہیں تیرے تیرے قدموں پہ ہوتی ہے نثار تیرے قدموں پہ ہوتی ہے نثار فاطمہ چہرہ نبی کا چہرہ نبی کا سرخ ہو جائے ہوتی ہے جب تو ہوتی ہے جب تو بے قرار فاطمہ ہوتی ہے جب تو ہوتی ہے جب تو بے قرار ہوتی ہے جب تو بے قرار فاطمہ ہے باغے نبی دی بہار فاطمہ ہے مصطفیٰ دے دل دا قرار
ایک دن حضرت ام المومنین عائشہ صدیقہ کہ حضرت فاطمہ زہرا دا آپس کے اندر باتاں ہون لگ پئیاں. حضرت ام المومنین عائشہ صدیقہ پوچھدیاں نے نی فاطمہ شان تے تیری بھی بڑی ہے شان میری بھی بڑی ہے. اللہ نے مقام تینوں بھی بڑا دیتا ہے, اللہ نے شان مینوں بھی بڑا دیتا ہے, پر اسی جی آپس وچ ویکھیے تے تو دس خان تیری شان چوکھی ہے یا میری شان چوکھی ہے. شان تے تینوں بھی اللہ نے بڑا دیتا ہے تے شان اللہ نے مینوں بھی بڑا دیتا ہے. مینوں تو دس دے تیری شان چوکھی ہے یا میری شان چوکھی ہے. حضرت فاطمہ سن کے مسکرا پئیاں, مسکرا کے عرض کیتی ماں جی تسی ماں میں بیٹیاں سارا جگ جاندا ہے ماما دی شان چوکھی ہوندی. حضرت سیدہ فاطمہ زہرا اگرچہ بیٹی تے حضرت خدیجہ الکبریٰ دیاں لیکن چونکہ نکاح حضرت عائشہ صدیقہ دے نال حضور دا تے اس واسطے اس ناطے نال او بھی ماں. حضرت فاطمہ زہرا عرض کر دیاں نے اماں جی تسی ماں ہو میں بیٹی ہاں شان تے تہاڈا بڑا ہے پر ایک گل ہے حضرت ام المومنین عائشہ صدیقہ کہندیاں نے بیٹی فاطمہ کی گل ہے. عرض کیتی ماں جی گل ہے میرا باپ نبی ہے تہاڈا باپ نبی نہیں. میں نبی دی تھیاں میرا باپ پھر عام نبی بھی نہیں نبی تے عام ہوندا بھی نہیں نبی خاص ہوندا ہے پر میرا باپ صرف نبی نہیں نبیاں دا سردار. اماں جی میں تے نبی دی بیٹی نبی دے سردار نبیاں دے سردار دی بیٹیاں تسی صدیق دی بیٹی ہو جن نے میرے باپ دا کلمہ پڑھیا اے کلمہ بلال نے پڑھیا اے کلمہ بلال نے اے کلمہ ہر لجپال نے پڑھیا اے کلمہ نبی دی آل نے پڑھیا پڑھو لا اے کلمہ نبی دی آل نے پڑھیا پڑھو لا پڑھو لا الہ. چودھری ظہیر صاحب ذرا توجہ کرنا. اکھ روندی تے کرلاندی ہے اکھ روندی تے کرلاندی ہے. کدوں باؤ جی اکھ روندی ہے جدوں یاد مدینے دی آوندی جدوں یاد مدینے دی پر ہن ساڈی پیش نہ جاندی پڑھو خدا دی قسم پیش جاندی ہوندی حضور دے در تے مر جاندے پیش جاندی ہوندی حضور دے در تے رہ جاندے پیش جاندی ہوندی اوتھوں دے ہو کے رہ جاندے پر ہن کوئی پیش نہ جاندی پڑھو لا آکھیا تو مائیں عائشہ تو میری مائیں بنا ماں دے سہارے اوکھے نے. چودھری دلاور حسین گجر صاحب بنا باپ کی نارے اوکھے نے اینا باج گزارے اوکھے نے پڑھو لا عرض کردیاں نے ماں جی
میرا باپ نبی ہے تھوڑا باپ نبی نہیں میں نبی دی بیٹیاں نبیاں دے سردار دی بیٹیاں تھوڑا باپ نبی نہیں حضرت ام المؤمنین صدیقہ نے جڑی گل کیتی بڑی بڑی گل ہے آپ فرماندیاں نے فاطمہ مینوں دسنا جدی بیوی جنتی ہوے شوہر بھی جنتی ہوے تو میں جنتی اکٹھے ہون گے کہ نہیں عرض کیتی ہاں ہاں اگر بیوی بھی جنتی ہوے شوہر بھی جنتی ہوے جنت وچ بھی اکٹھے ہون گے حضرت عائشہ کہندیاں نے فاطمہ تو علی دی بیوی ہے میں نبی دی بیوی ہاں فرمایا تو علی دی بیوی ہے میں نبی دی بیوی ہاں تے قیامت نو میں نبی نال ہونا ہے تو علی نال ہونا جوڑے کٹھے ہونے نا جنتی میں نبی نال ہونا ہے میرا شوہر نبی ہے فرمایا تیرا شوہر علی ہے تو علی نال ہونا ہے حضرت سیدہ فاطمہ دیاں اکھاں چوں آنسو آ گئے عرض کردیاں نے ماں جی تسی فرماندیاں ہو حق پیاں فرماندیاں ہو واقعی میں علی نال ہونا ہے تساں نبی نال ہونا ہے میں اس تو اس سے کوئی جواب نہیں میرے کول حضرت عائشہ نے حضرت فاطمہ دا متھا چومیا میاں صاحب متھا چوم کے کہندیاں نے نی فاطمہ تیری اینی شان ہے کہ عائشہ دا دل کردا ہے فاطمہ دے سر دا وال ہوندی کیونکہ تو حرم علی اور نبی کی ہے بیٹی تو حرم علی اور نبی کی ہے بیٹی ہے جبریل تیرا پہرے دار فاطمہ ہے جبریل تیرا ہے جبریل تیرا پہرے دار چوکیدار لوگ رکھ دینے کوٹھیاں دے اگے پر میرے نبی دا چوکیدار کون ہے جبریل تیرا پہرے دار فاطمہ ہے جبریل تیرا پہرے دار فاطمہ ہے باغ نبی دی بہار سنو جدو کسی بار لڑکی پیدا ہوئے کون پیدا ہوئے لڑکی پیدا ہوئے تے تسی ایک گل نو جان دے ہو وہ آن والی جڑی پیدا ہوندی ہے نا وہ ہوندی ہے بیٹی وہ دی سب تو پہلی حیثیت ماں باپ دی گود وچ آئی تے کی بنی اونچا بولو بیٹی دوسری حیثیت جدو جوان ہو گئی وہ دی شادی کر دیتی پھر بن گئی بیوی کی بن گئی لڑکی ہوئی پہلی حیثیت نال بیٹی سی دوسری حیثیت نال کی بن گئی بیوی جدوں اللہ انہوں صاحب اولاد کر پھر او دی حیثیت بن گئی ماں لڑکی ہوئی ہے جڑی پیدا ہوئی جو کرنا میرے وال بہت بڑی بات عرض کرنے لگا جدو پیدا ہوئی سی بیٹی سی جوان ہوئی نکاح ہویا تے بیوی سی جدوں بچی یا بچہ اللہ نے بیٹا دے دیتا یا بیٹی دے صاحب اولاد ہو گئی تے پھر کی بن گئی ماں ہن ترواں حیثیتاں نال ویکھو کہ ایدی شان کی جدوں بیٹی بنی تے اللہ دی رحمت بن کے آئی بیٹی بنی تے کی بنی اللہ دی رحمت بن کے آئی تے جدو بنی بیوی اودو کی بنی ادھا ایمان حضور نے فرمایا النکاح نصف الایمان بیوی بندے دا ادھا ایمان ہے جدو پیدا ہوئی سی تے رحمت سی جدو شوہر دے نکاح وچ گئی تے کی بن گئی ادھا ڈٹ کے بولے میں سمجھا کے مسئلہ کر وہ ادھا ایمان بن گئی
جدوں او صاحب اولاد ہو گئی تے او اپنے اولاد واسطے جنت بن گئی پیدا جدوں ہوئی سی لڑکی سی ماں پیو واسطے رحمت شوہر واسطے ادھا ایمان اولاد واسطے اچھا بولو جنت اے وے گل تیریاں میریاں تیاں دی میں گل کرنا پیا نبیاں دے سردار دی تھی جدوں سیدہ رحمت بن کے گود وچ آئی ہے تے کدی رحمت بنی ہے کدے واسطے رحمت بنی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین فرمایا رحمت کدے واسطے بنی او دے واسطے رحمت بنی جدی شان وما ارسلناک الا رحمت للعالمین سیدہ رحمت او دے واسطے بنی جڑی کل دی رحمت بولو جڑی کل دی رحمت او دی گود وچ سیدہ رحمت بن کے آئی ہے کہ چلو جدوں جوان ہو جائے شوہر دے نال نکاح ہو جائے پھر بن جاندی ہے نصف ایمان کدی نصف ایمان بنی ہے غزوہ احزاب دے اندر وہ بندہ جدا نام عمر ابن عبد ود 1000 بندے نال اللہ لڑدا سی جدوں دی سواری تھوڑا کماندی ہوئی نکلی اودے مقابلے دے اندر علی دی سواری نکلی علی دی سواری دیاں تھوڑا وی ہوندیاں سن کہ دوویں سواریاں تھوڑا وچ گم ہو گئیاں حضور نے فرمایا مینوں دسو کون پیا لڑدا ہے کیتی سونیا احزاب دے اندر ایک پاسوں عمر ابن عبد ود جڑا 1000 بندے نال لڑدا ہے وہ آیا ہے فرمایا ادھروں کون ہے کیتی سونیا ادھروں علی گیا ہے حضور نے فرمایا اج علی دے مقابلے چ کفر کل آ گیا ہے کل کفر علی دے مقابلے چ لڑن آیا ہے عرض کیتی سونیا او تے کل کفر آیا ہے تے علی واسطے بھی کچھ دسو میرے نبی فرمایا او کل کفر آیا ہے میرا علی کل ایمان اللہ اکبر ایک جملہ کئیاں نوں جے ہضم نہیں جے ہوندا پر تانوں انشاءاللہ ہو جائے گا کیونکہ میں بیٹھا جے نازم ہوئے میں اور فراغ دیاں گا تو انشاءاللہ اس کلاس ہو جائے گا علی کل ایمان بولو علی بہو جی بڑی بڑی گل بہت بڑی بات جے علی دی زندگی چو فاطمہ نو کٹ دئیے توجہ ہے کہ نہیں جے مولا علی دی زندگی چو فاطمہ تو زہرا نو کٹ دئیے مولا علی دا تے ایمان ہی مکمل نہیں سمجھ آئی کہ نہیں آئی جے مولا میں مولا علی دی شان دا منکر نہیں نا توبہ استغفار نہیں میں مولا علی دی شان دا منکر نہیں پر میں مولا علی دی صرف شان ویکھاں یا نبی دا فرمان بھی ویکھاں میری گڈی دا ایک ٹائر نہیں انشاءاللہ 4 پورے میں صرف مولا علی دی شان ویکھاں یا حضور دا فرمان ویکھاں جدوں میرے نبی فرمایا نکاح نصف الایمان اے تیری تے میری بیوی ادھا ایمان ہو سکتی ہے کہ نبی دی بیٹی علی دی بیوی ہو کے ادھا ایمان کیوں پھر میں بہار مدینہ والوں کیوں نہ کہاں تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا تھوڑا تے نہیں مرتبہ تھوڑا تے نہیں مرتبہ تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا بابا حسنین دا تے شوہر بطول دا
تے شوہر بطول دا تھوڑا تے نہیں مرتبہ تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا تھوڑا تے نہیں مرتبہ ذرا زور لاگے انہیں دا زور لاگے آکھو انشاءاللہ روزے دیاں برکتاں ملن گیاں تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا تھوڑا تے نہیں مرتبہ تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا بابا حسنین دا شوہر بطول دا مرتبے گٹان والے مرتبے گٹان والے آپ موک جان گئے مرتبے گٹان والے مرتبے گٹان والے آپ موک جان گئے اج نہیں تے کل سارے اج نہیں تے کل سارے علی علی کہن گے تھوڑا تے نہیں مرتبہ تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا اللہ تیریاں جھولیاں فریاد علی بھر دے تینو خوبصورت بیٹا اللہ عطا فرمائے اور محمد فیصل نویں اور جتنے بھی ایسے بیٹھے ہو جنہاں دیاں جھولیاں خالی نے اللہ کریم سب نو بیٹے عطا فرمائے مولا علی تے سیدہ زہرا دی اس پیاری جوڑی دا صدقہ ساڈے ایک دوست محمد عرفان نے اللہ انہوں بھی بیٹا عطا فرمائے خوبصورت سے نیک بیٹا عطا فرمائے دعا دے طلبگار جتنے نے اللہ سب دیاں جھولیاں بھر دے ہر ایک باری کہہ لو تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا بابا حسنین دا شوہر بطول دا مرتبے گٹان والے آپ موک جان گئے اج نہیں تے کل سارے علی علی کہن گے ہن کوئی بندہ چپ نہ رہے علی علی کہو بس علی علی کہو جدو پریشان ہو اے پریشانیاں مکان والا وظیفہ دے علی علی کہو دکھ تیرے موک جان گئے بس علی مک جان گئے علی علی کہو بس علی علی کہو بس کہو دکھ تیرے مک جان گئے اج نہیں تے کل سارے علی علی کہن گے علی علی حضرت فاطمہ رحمت کی دے واسطے بنی بنا کل دی رحمت حضرت فاطمہ ایمان کی دے واسطے بنی جڑا کل ایمان جیڑا او دے واسطے ادھا ایمان فاطمہ ہے کمیں جدا کر سکدے ہو علی تے نبی نو ادھا ایمان ہی فاطمہ ہے اگلی گل سنو کہ جدوں صاحب اولاد ہو جائے تے پیراں تھلے جنت ہوندی ہے ہن فاطمہ دے پیراں تھلے کیتی جنت جنہ دے صدقے مینوں تینوں جنت ملنی جنہ دے صدقے اللہ نے سانو جنت دینی ہے کیتی جنت فاطمہ دے پیراں تھلے وے امام حسن دی جنت ہے امام حسین دی جنت امام حسن امام حسین جنہ دی شان حضور نے فرمائی ان الحسن والحسین سید الشباب اہل الجنہ جنت دے سردار حسن تے حسین جنت دے سرداراں دی جنت فاطمہ دے پیراں تھلے کتھوں لیاواں میں سیدہ پاک دی شان جنت دے سرداراں دی جنت جنت دے سرداراں دی جنت سیدہ زہرا پاک دے پیراں دے تھلے وے پھر میں کیوں نہ آکھاں ایڈی شان والی ایڈی پاکیزہ تو ہے اینے نور تیرا سب گھرانہ کا تو ہے
شب گرانا نور کا تو ہے نور تیرا شب گرانا. تساں ایک جملہ سنیا ہے صحابہ کہندے ہوندے سن فداک ابی و امی. کی لفظ میں کیا ہے؟ عربی لفظ ہے فداک ابی و امی. یا رسول اللہ میرے ماں باپ تیرے تو قربان ہو جائیں. ایدا معنی ہے فداک ابی و امی. یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تو اے جملہ حضور بھی کہندے سن. غلام تے کہندے سن اے جملہ حضور بھی کہندے سن. اسی کہنے ہیں صحابہ کہندے فداک ابی و امی. سونیا ساڈے ماں باپ قربان ہو جان. تے میرے نبی حضرت فاطمہ نو فرماندے سن فداک ابی و امی. اے فاطمہ تیرے تو میری ماں قربان ہوے میرا باپ قربان ہے نور تیرا. اجے لوگ نبی دے نور ہون میں پھسے ہوئے نے. ڈٹھے برک قرآن دے پھول سارے, ڈٹھے برک قرآن دے پھول سارے. اساں تیرے جانا کوئی اور ڈٹھا کوئی نور آکھے کوئی بشر آکھے. اساں گلی گلی پیندا شور ڈٹھا پر اے عاشقاں نے گل مکا دتی. تساں ہور ڈٹھا اساں ہور ڈٹھا ہے نور تیرا سب نور کا تیری نسل تیری نسل تیری نسل پاک میں ہے بچہ. میرے حضور نے فرمایا ہر بندے دی نسل اودے پتر تو شروع ہوندی ہے. میں تہاڈا او نبی ہاں جدی نسل میری دھی فاطمہ تو چلے گی. ہے نور تیرا. اج بھی سیدہ دے آ کے ہاتھ بن لے رب رب کر دے ہو گئے ملا پنڈت سارے. رب دا کھوج کھرانی لبا تے سجدے کر کر ہارے. رب تا تیرے اندر وسدا وچ قرآن اشارے. پر بلے شاہ رب اونوں لبدا جڑا یار تو تن من تو ہے نور تیرا. نور کا تیری نسل پاک میں ہے تیری پاک میں ہے بچہ. 1400 سال ہوئے ذرا سننا غور دے نال 1400 چودھری دئی صاحب 1400 سال ہوئے نے. چودھری دلاور صاحب اجے اس چاچی دے ذکر نہیں مکے جدے اتے بہ کے حضور حلیمہ دے نال گئے سن. 1400 سال اللہ دیتے 1400 سال ہو گئے نہیں اجے اس ڈاچی دا شان نہیں مکیا. اجے منبر تے بیٹھ کے اس ڈاچی دا ذکر ہوندا ہے. او جدے اتے بیٹھ کے حضور حلیمہ نال گئے سن تے فاطمہ جڑی حضور دے گود وچ بیٹھی حضور دی گود وچ پلی ہے تیری نسل پورے کا تیری نسل پاک میں ہے بچہ. نور کا تیری
صاحب اجے اس ڈاچی دے تذکرے نہیں مکے جدے اتنے بہ کے حضور گئے سن گئے کنا کو سن مکیوں طائف تک چودھری صاحب انشاءاللہ چھرنا طائف سرکار دا گھر وکھاواں گے تانوں جتھے میرے حضور دے ننے ننے قدم لگے نے جتھے کدی ڈگدے سن کدی اٹھدے سن حلیمہ حضور دے ناز چکدی ہون کہندی ہونی بانکیاں چالاں والیا ہولی ہولی قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے نکیلے پتھر ویکھاں گے تانوں بھی اللہ وکھائے مینوں بھی وکھائے گود میری وچ کھیڈ لے بار نہ کھیڈن جایا ڈاچی دے بیٹھ کے دور گئے سن مکے تو طائف تک اجے او دی شان ہوندی ہے بیان ہوندی ہے کہ نہیں تے فاطمہ تے حضور دے گود وچ پلی ہے حضور ڈاچی تے چند گھڑیاں بیٹھے تو ڈاچی دی اجے شان بھی بیان ہوندی ہے تے فاطمہ تیرے تذکرے قیامت تک رہنے قیامت نو جدوں فاطمہ دی سواری آنی ہے حدیث میں بھی کھانا فاطمہ دی سواری آنی ہے پل صراط تو گزرن واسطے ارشاد ہوے گا نبیو ولیو غوثو کتبو حافظو قاریو مولویو مفتیو محدثو مفکرو وکیلو ادیبو شاعرو نعت خان نمازیو غازیو شہیدو جنتیو سارے اکھاں بند کر لو گردنا نیویاں کر لو محمد دی بیٹی دی سبھی تو زندگی ایک آیت مبارکہ نازل ہوئی جبریل لے کے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا میں قرآن پڑھے ہے جسا قرآن سنن اللہ سبحان اللہ نہیں آکھی پھر پڑھنا 16واں سپارہ جے قرآن دی آیت لے کے آن والا جبریل جے حضور دی بارگاہ چ لے کے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مقدیا آیت نازل ہوئی ہے میرے نبی رون لگ بینے میرے نبی انہا روئے رو کے حضور دی داڑھی مبارک آنسوان التر ہو گئی ہے جبریل امین عرض کرنے نے سونیا روئے کیوں فرمایا جدوں دی تو آیت لے کے آیا ہے یہ آیت ہوئی ہے نا جدے وچ پل صراط دا ذکر ہے کہ بال نالوں باریک ہے تلوار نالوں زیادہ تیز ہے عرض کیتی سونیا ہوئی آیت ہے اس پل تو تہاڈی امت نو گزرنا پوے گا میرے حضور نے فرمایا جبریل تیرے ہتھاں وچ کی ہے عرض کیتی سونیا کتاباں نے سونیا دفتر نے رجسٹر نہیں میرے نبی فرمایا کاتے دفتر نہیں عرض کیتی سونیا تہاڈی گناہگار امت دے نام نے حضور نے فرمایا ذرا میں کھول کے دکھا جدوں ویکھیا تے ویکھیا کی نظر آیا ہر پاسے جہنمیاں دیاں لائناں لگیاں ہویاں نے حضور نے فرمایا جبریل کیتی امت عرض کیتی سونیا تہاڈی امت ہے میرے نبی فرمایا پھر سونا کی نہیں آئی تو بعد جب میری امت اتنی گناہگار ہے کہ میری امت اتنی سیاہگار ہے آج تو بعد سونا مک گیا ہی آج تو بعد نیندراں ختم ہو گئیاں نے حضور نکلے نے اپنی امت دی یاد واسطے اپنی امت دی بخشش واسطے میرے نبی صحرا وچ چلے گئے میرے نبی جنگل بیابان وچ چلے گئے نکیلے پتھراں تے میرے نبی نے نشانی رکھ لئی ہے فجر دا ٹائم ہویا ہے صحابہ لگے نے انتظار کرن حضور نہیں آئے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین آ کر کہتے ہیں سیدہ حضور کتھے نے سیدہ زہرا پاک فرماندیاں نے مینوں حضور دس کے نہیں گئے پتہ نہیں کتھے گئے صحابہ تلاش کرتے رہے بڑی بے چینی ہے دیواراں دیاں گلیاں نو گلیاں دیاں دیواراں نو پوچھدے نے دیوارو پتھرو تسی دسو حضور کتھے نے کسے پاسوں کوئی آواز نہیں آندی کسے
پاسوں کوئی صدا نہیں آندی بلال نے پوچھا بلال تینوں پتہ ہوندا حضور کتھے نے فرمایا جی مینوں بھی کوئی پتہ نہیں ابو بکر تینوں پتہ ہوندا ہے کیونکہ ہر جگہ تے تو نال ہے میرے نبی مکے وچ ابو بکر مکے وچ میرے نبی مدینے وچ ابو بکر مدینے وچ میرے نبی بدر وچ میں ابو بکر بدر وچ میرے نبی حضر وچ ابو بکر حضر وچ میرے نبی سفر وچ ابو بکر سفر وچ میرے نبی مدینے وچ ابو بکر مدینے وچ میرے نبی غار وچ ابو بکر غار وچ میرے نبی مزار وچ ابو بکر مزار وچ ابو بکر تینوں پتہ ہوئے گا حضور کتھے نے حضرت ابو بکر فرماندے نے مینوں بھی کوئی پتہ نہیں سرکار کتھے گئے نے تلاش کرتے رہے شام ہو گئی شام ہوئی سجنا تو بغیر تے کوئی نہ بھوک لگی ہے نہ پیاس لگی ہے نہ کھان تے دل کردا ہے نہ پین تے دل کردا ہے حضور نو ویکھن واسطے بے چین نے حضور نو ویکھن واسطے تڑپدے نے حضور نو ویکھن واسطے روندے نے حضور نو ویکھن واسطے بے باک نے حضور نو ویکھن واسطے بے چین نے حضور دے غلام بڑے بے چین نے عشاء دی نماز بھی ہو گئی اج سون واسطے نیند بھی نہیں آ رہی اج بستر تے چین نہیں آ رہا کیونکہ ماہی نظر نہیں آ رہا حضور نظر نہیں آ رہے دوسرا دن ہو گیا حضور دے امتی تلاش کردے لبدے سرکار نو تلاش کردے جنگل بیابان وال چلے گئے نے حضرت ابو بکر صدیق فرماندے نے دوسرے دن بھی حضور نظر نہ آئے صحابہ اتنے بے چین ہو گئے کہ لگدا ہے جویں قیامت ہون والی ہے حضور نظر نہیں آ رہے پتہ نہیں سرکار کتھے گئے نے ساڈی جند جان حضور نے ساڈا مان حضور نے ساڈا تران حضور نے ساڈی جند حضور نے ساڈی جان حضور نے پتہ نہیں حضور کتھے گئے نے تیسرا دن آ گیا ہے حضرت ابو بکر کہندے نے میں تلاش کردا دور نکل گیا جنگل بیابان دے اندر صحرا دے اندر دیکھیا کہ بکریاں چران والا چرواہا بکریاں چرا رہے پوچھیا بکریاں چران والے کدھر میرا نبی ویکھیا وے کدھر میرا نبی تکیا وے اونے کہا تو کون ہے فرمایا میں ابو بکر ہاں پوچھا ابو بکر میں تینوں نہیں جاندا تیرے یار نوں نہیں جاندا تیرے محبوب نوں نہیں جاندا کوئی اودی نشانی دس کوئی اودا قد دس کوئی اودی گفتار دس کوئی اودی رفتار دس کوئی اودا چہرہ دس کوئی اودا انداز دس کوئی اودا رنگ دس کوئی اودا ڈھنگ دس اودی گفتگو دا انداز دس حضرت ابو بکر روندے نے چرواہا کہندا انج گل نہیں بننی جدا گواچا ہوے دسدا ہے انج دا رنگ انج دا قد انج دی بولی ہے انج دا رنگ ڈھنگ ہے ابو بکر دسے گا نا تے کیویں پتہ لگے گا حضرت ابو بکر کہندے نے میں ایہی تے سوچ رہا ہاں میں دساں کہ میرے یار ورگا اللہ نے ہور بنایا میرے محبوب ورگا اللہ نے ہور بنایا ہی کوئی نہیں میرے یار ورگا اللہ نے ہور بنایا ہی کوئی نہیں انہیں کہا نقشیاں ورگے نقشے ہوندے نے شکلاں ورگیاں شکلاں ہوندیاں نے چہریاں ورگے چہرے ہوندے نے ابو بکر تو یہ گل کیوں پیا کرنا ہے آپ نے فرمایا جے تو ویکھیا ہوندا تو اجے میرا محبوب نہیں دیٹھا او جنوں ویکھ کے جنے شرما آوے جے سونا ہاتھ پھلانوں لاوے ہاتھ نال پھلان رل جا آوے جے سونا سیر کرن نو جاوے تے گلشن سیس نواہ آوے جے سونا بل زلفاں دے کھولے تے راہی راپل جاوے بجلی ڈردی چمک نہ مارے متھے تیوڑی او پاوے بابا اللہ ایڈا حسن مہیدا سانو کدرے نظر نہ آوے کہنے لگا ابو بکر ان گل نہیں بننی دسیں گا تے گل بنے گی حضرت ابو بکر فرماندے نے میں تینوں کی دساں میرے محبوب ورگا ہے ہی کوئی نہیں میرے یار ورگا ہے ہی کوئی نہیں تے مینوں تو تے ایک گل دس کہنے لگا کی گل ہے حضرت ابو بکر نے فرمایا کل بھی آیا سا تو ایتھے ہی بکریاں چرا رہا سا اج بھی آیا وا تو ایتھے ہی چرا رہا ہے ایتھے گھاس کوئی نہیں ایتھے ہریالی کوئی نہیں تو بکریاں کدھر ہری جگہ تے لے کے جا ایتھے کیوں آنا ہے کہندا ابو بکر سوال اوکھا کیتا جے
اج 3 دن ہوئے میں اپنی بکریاں جدو ادھروں لے کے جانا تے سوٹیاں مار کے لے کے جانا ٹردیاں ہی نہیں جدو ادھروں لیا وا تے دوڑدیاں آ جاندیاں نے ایتھے آ کے نہ کچھ کھاندیاں نے نہ پیندیاں نے بس زارو قطار روندیاں نے اس غار وال منہ کر کے بس روندیاں رہندیاں نے ابو بکر مینوں نہیں پتا کون ہوے 3 دن ہو گئے نے شگار وچوں ایڈے درد نال کوئی روندا ہے جویں بچہ ماں نال وچھڑیا ہوے او روندا ہے انج کوئی روندا ہے کہ پتہ نہیں کون ہے کنا کونوں دکھ ہے کنی کونوں تکلیف ہے پتہ نہیں کتھوں اتنا درد لے کے آیا ہے پتہ نہیں اتنی تکلیف انہوں کنے دتی ہے او ایڈا درد نال روندا ہے کہ او دا رون سن کے میریاں بکریاں کھانا پینا چھڈ گئیاں نے ابو بکر پتہ نہیں کون ہوئے کہ حضرت ابو بکر فرماتے ہیں کوئی آواز سنی ہوئے کہندہ ہے آواز بھی ہوندی ہے اللہم رب حبلی امتی رب حبلی امتی دی آوازاں بھی ہوندیاں نے ابو بکر رو پہ رو کے آکھیا چلیا ایو نشانی میرے یار دیا نشانیاں پوچھدا سیں اے ہو نشانی میرے یار دی ہے اے ہو نشانی میرے محبوب دی ہے کہندا میں تے سمجھدا سا پتہ نہیں کوئی بچہ ہوے جڑا وچھڑیا ہوے ماں تو تے تاں پیا روندا ہے کوئی یار ہوے جڑا وچھڑیا ہوے اپنے یار تو تاں پیا روندا ہے کوئی بیلی سجن ہوے کوئی ایسا رشتہ دار ہوے جڑا ایڈے درد نال روندا ہے فرمایا نہیں او میرا محبوب او اللہ دا رسول رب دا پیارا پیغمبری اوے امت دا غمخوار نبی اوے امت دا لجپال نبی کہندا یار جے مینوں پتہ ہوندا میں تانوں اودن دا ہی دس دیندا لیکن مینوں پتہ نہیں سی ابو بکر گئے نے جا کے ویکھیا تے حضور نے اپنی پیشانی نکیلے پتھراں تے رکھی ہوئی ہے ربی حبلی امتی دیاں صداواں آ رہیاں نے میرے ان جناب صدیق اکبر نے عرض کی آقا سر سجدے چ اٹھا لو فرمایا ابو بکر جنی دیر تک میری امتی بخشش کا کوئی جواب نہیں آنا اونی دیر تک میں سر سجدے چ نہیں جھکنا کیونکہ میں اپنی گناہگار امت دے دفتر ویکھ لینے میں اپنی گناہگار امت دے گناہاں دے دفتراں تے نظر ماری ہے میری امت ایڈی گناہگار ہے میں اپنی امت دی جنی دیر تک بخشش نہیں ہوے گی میں سر سجدے چ نہیں اٹھاواں گا صحابہ وچ گل پھیل گئی صحابہ جمع ہو گئے نے زارو قطار روندے نے سونیا سر سجدے چ اٹھا لو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم سر سجدے چ نہیں اٹھاندے پے حضرت سلمان فارسی بولے فرمایا کائنات کے اندر ایک ہی ہستی ہے جدی گل کبھی نبی پاک نے موڑی نہیں اپنی بیٹیاں نال پیار کرنے والے ہو ویکھو نبی نو اپنی دھی کتنی پیاری ہے اپنی بیٹیاں نال اس طرح پیار کرو جنہیں میرے نبی نے فرمایا ہے کون ایسا کہ جدی گل کدی حضور نے موڑی نہیں فرمایا کدی سید حضور نے نہیں موڑی جاؤ جا کے سیدہ زہرا پاک نو آکھو حضرت ابو بکر فرمایا سلیمان ساڈی تے جرت نے بوا کھڑکائی ہے جبریل بھی ہاتھ بن کے کھلوندا وے تو چلا جا حضور نے فرمایا نہ سلیمان اہل بیت حضور نے فرمایا سلمان تو میری اہل بیت وچوں ہے تو ہی جا سیدہ زہرا دے بوئے دے جس ویلے سلمان پہنچیا وے جا کے دروازے دی تراڑ وچوں آواز دتی ہے بی بی پاک حضور مل گئے نے 3 دن ہو گئے نے تساں وی کھادا پیتا کچھ نہیں حضور دے فراق وچ تسی کر پیاں روندیاں ہو حضور پتھراں نکیلیاں تے پیشانی رکھ کے امت دے غم وچ پے روندے نے سیدہ زہرا نکلیاں نے صحابہ دیاں بیویاں دے چرمٹ دے اندر سر تو لے کے پیراں تک نقاب کیتا ہویا وے اور جس ویلے باہر نکلیاں نے صحابہ دیاں بیویاں چرمٹ وچ لیا ہویا سیدہ پاک
پاک نو حضرت سلیمان کہندے نے میری نظر سیدہ دی چادر تطہیر تے پئی ہے چیخاں نکل گئیاں عرض کی یا اللہ کافراں دیاں تیاں نو زرق و برق لباس تے نائے اے تیرے محبوب دی محبوبہ بیٹی ہے جدے لباس نو 12 ٹانکے لگے ہوئے نے میرے مالکا اے دے واسطے لباس کوئی نہیں رہ گیا سیدہ فرماندیاں نے وے سلیمان وے میرے ٹانکیاں وال نہ ویکھی جے ویکھنا ہی میرے عرشاں دے چرچاں وال ہائے جے ویکھنا ہے میرے عرشاں دے چرچاں وال ویکھ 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 حضرت سلیمان کہندے نے جس وقت سیدہ تشریف لے آئیاں نے ویکھیا تے حضور دا سر سجدے دے اندر سیدہ نے عقیدہ دیتا ہے میرے آقا دے سجدے نے عقیدہ دسیا ہے حضرت سلطان باہو دس گئے نے نال شفاعت سرور عالم جھٹ سی عالم سارا ہو حدوں بے حد درود نبی تے جس دائیں بسارا ہوں میں تو یا حضرت باہو جنہ ملیا نبی سہارا آج کوئی سنی بن گیا دیوبندی بن گیا اہل حدیث بن گیا شیعہ بن گیا ہے سانو مسلک نال بڑا پیار ہے میرے نبی نے مسلک نہیں بنائے میرے نبی نے امت بنائی سی میرے حضور نے امت بنائی سی القصہ مختصر سیدہ ہن عرض کرن لگیاں نے ویکھیا جے باپ تے بیٹی دی گفتگو شروع ہون لگی ہے سیدہ عرض کرتیاں نے ابو جی جی اللہ نے تہاڈی امت نوں نہ بخشیا میں سجدے کی کرنے نے میں عبادتاں کی کرنیاں نے ابو جی میں اپنی نیکیاں دیواں گی تہاڈی امت نوں اللہ معاف کر دے گا میرے نبی سر سجدے چوں نہیں اٹھا رہے سیدہ عرض کر دیا نے ابو جی تساں دسیا ہے کہ جدوں دعاواں قبول نہ ہون پھر ہاتھ الٹے کر لئی دینے میں ہاتھ سیدھے نہیں الٹے کر کے دعا کراں گی اللہ میرے ہتھاں نوں خالی نہیں موڑے گا ابو جی تساں دسیا ہے جدوں دعاواں قبول نہ ہون پھر سر ننگے کر لئی دینے کہ آسمان تھلے کھلو گے سراں نال دعا کری دی ابو جی میں اپنی چادر تطہیر اتاراں گی میں سر ننگا کر دیاں گی سر ننگا کر کے میں تہاڈی امت دی بخشش منگاں گی ابو جی تہاڈی امت نوں اگر اللہ نے نہ بخشیا او کرتا جڑا تیراں نال میرے حسین دا کرتا کربلا وچ چھلنی ہونا ہے او کرتا سنبھال کے رکھاں گی او زہر دا پیالہ جڑا میرا بے قصور پتر حسن نوں دتا جانا او سنبھال کے رکھاں گی انہاں دے نال تہاڈی امت دی بخشش کراواں گی زارا روندیاں نے پئیاں ہاتھ چادر نوں پایا ہویا ہے رب نے فرمایا جبریل عرض کیتی رب جلیل فرمایا جا کے میرے محبوب نوں کہہ دے سونیا معاملہ تیرا تے میرا ہے سونیا معاملہ تیرا تے میرا ہے سر سجدے چو چک لو اپنی روندی تی نوں سینے نال لاو قیامت نوں جویں زارا آکھے گی میں اوویں کر دیواں
سیدہ زہرا عرض کردیاں نے پوجی اللہ کیوں نہ بخشے گا تہاڈی امت نو میں پہلا مقدمہ ہی بڑا وڈا رکھنا ہے پہلا مقدمہ ہی میں رکھنا ہے حضور نے فرمایا میری تھی تیرا کیڑا مقدمہ اللہ دی بارگاہ چ ہونا ہے عرض کیتی سونیا میں کوئی وکیل لے کے پیش نہیں ہونا جج خدا نے ہونا ہے وکیل میں ہونا ہے تے فیصلہ میرے پتر دا ہونا ہے میں پوچھنا یا اللہ پہلو میرا فیصلہ کر میرے بے قصور پیاسے کیوں کربلا وچ شہید کیتے گئے میرے پیاسے پتراں دا کی قصور سی میرے پردیسیاں دا کی قصور سی میرے حسین دا کی قصور سی میرے اکبر دا کی قصور سی باقی تے سارے جوان نے ابو جی جب مقدمہ ایتھے آنا ہے مینوں کون جواب دے گا میرے علی اصغر دا کی قصور سی پہلا مقدمہ میں رکھنا ہے میں ویکھنا ہے میرے مقدمے چو کون لنگدا ہے میں ویکھنا ہے میرے مقدمے چو کون پاس ہوندا ہے میں ویکھنا ہے میرے مقدمے چ کون پاس ہوندا ہے سونیا وقت یاد کرو اللہ اکبر حضرات اسی دنیا تے بڑے تعلق بنانے بڑے واسطے تے بڑے رشتے قائم کرنے ساڈی دنیا سور جائے ساڈی دنیا چنگی لنگ جائے بہار مدینہ چون والےو رمضان شریف دا تحفہ پیا دیندا جے نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے حشر دے بخشش لئی بس سرکار ضرور باؤ جی جدو اینا مقدمہ سخت ہو جانا ہے پھر اتھے دیر کوئی نہیں جے لگنی گل مکن لگے گل صوفی رحمت علی صاحب ایت صحیح مک جانی ہے نہ دن نہ مہینے کوئی چودھری جاز صاحب کوئی اتھے تاریخاں نہیں جے پینیاں نہ دن نہ مہینے نہ سال تے مکنی نہ دن نہ مہینے نہ سال تے مکنی بس ایتھے مک جانی جے اے فاطمہ گل حشر نو تیرے لال تے مکنے اے فاطمہ گل حشر نو تیرے لال اسی سکے نعرے مارنے حسینیت تے جناب اعلی جان بھی قربان ہے تو موت بھی قبول ہے جدو اذان دا ٹائم ہوندا او تے سانو نماز تے قبول نہیں ہوندی موت تے سانو قبول ہے تے نماز کس قبول کرنی سارا بدن حسین سخی دا تے تیراں نال پروتا ریت تتی تے نیت نماز کھلوتا موت قبول کرن تو پہلا نماز وقت کافی ہو چکا ہے میں نہیں سا چاہتا لیکن جنہ دا وقت تے قبضہ ہے وہ آپ ہی کرا رہے سن انہوں دا وقت تے بھی قبضہ ہے یہ بھی میرا عقیدہ ہے انہوں دا وقت تے قبضہ ہے جنہ دا جنت تے قبضہ وقت پیچھے رہ گیا
جنہ دا جنت تے قبضہ ہے، جڑے جنت جنہ دی ہے، جڑے مالک رضوان نے، جنت دے مالک نے، وقت انہاں دے قبضہ قدرت تو باہر نہیں۔ وہ جدو چاند نہ اپنے غلام دیاں اکھاں چوں آنسو کڈ کے او دے گناہ تو چھڑ دے چھڑ دے چھڑ دے چھڑ دے چھڑ دے چھڑ دے آکر چھڑ دے۔ جمعہ پڑھ کے جاؤ گے تے اپنے جسم دا اندازہ لا لینا کتنا کو ہلکا ہویا، جی ہلکا محسوس ہویا سمجھا جے پائتل پاک دا کرم ہو گیا ہو گیا ہو گیا ہو گیا۔ میں آخر دے اندر ساڈی جامع مسجد بہار مدینہ دے جید عالم دین